سبحان اللہ سناؤ، قرآن پڑھیے۔ میرے مالک نے پاک قرآن کے اندر ارشاد فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُّبِينٍ۔ قرآن سن کے بولن والے دی عظمت نو سلام ہے جناب۔ وفا وہ نہیں ہوندی، غلامی وہ نہیں ہوندی جڑی کہہ کے کروائی جائے، غلامی وہی ہوندی جڑی خود کیتی جائے۔ اے ہی لبیک والے دس رہے ہیں، اگر پریشانیاں تو نجات چاہتے تو آ جاؤ رسول اللہ دی غلامی دے وال، آ جاؤ رسول اللہ دی غلامی دے وال اور مالکاں دی اطاعت دے وال۔ اے دنیا داراں دے نعرے لاندے ہو بغیر آکھے انہاں نوں راضی کرن دے واسطے، تس تے لبیک دے شیر بیٹھے ہو نا، اگر کوئی جناب دوسرا بیٹھا ہے انہاں دے لاندے ہو یار تے مالکاں دے ذکر اخوا کے کرانا پوے۔ اے تے وجہ جس تنگ دستیاں دا شکار ہو گئے، بڑے بڑے چودھری آئے، نمبردار آئے، وڈیرے آئے، سیاستدان آئے، اج قبراں تے بھی فاتحہ پڑھن والا کوئی نہیں۔ لیکن صدیاں گزرن تو بعد کلندر کیوں ہو رہی؟ صدیاں گزرن تو بعد فرید کیوں ہو رہی؟ صدیاں گزرن تو بعد داتا کیوں ہو رہی؟ آج اور حال ہی دے اندر رضوی کیوں ہو رہی؟ مالکان دی عزت تے پیرا دیتا اور مالکان دے نعرے بلند کیتے۔ ہاں تے جناب جڑے مالکان دے نال وفا کر کے جاندے نے، مالک مرن تو بعد انہاں دی قبراں نوں وی زندہ فرما دیندا۔ بڑے بڑے چودھری آئے، نمبردار آئے، وڈیرے آئے، سیاستدان آئے، اج قبراں تے فاتحہ پڑھن والا کوئی نہیں۔ لیکن آ میں تینوں لاہور دے اندر لے چلا، چوک یتیم خانہ دے اندر میرے قائد امام خادم حسین رضوی دا مزار اج بھی پیا چمکدا۔ جناب سویرے شام دن رات لینا لگیاں ہوئیاں، لوگ پھلاں دیاں پتیاں پہ سٹ دینے۔ میں آکھیا بابا پیر مولوی سیاستدان ہور بھی بڑے آئے، بابا تو تے اقتدار دے اندر بھی نہیں آیا، بابا وزارتاں دے اوپر رہن والے بھی آئے، صدارتاں دے اوپر بھی رہن والے آئے، اج انہاں دی قبراں دا پتہ کوئی نہیں، قبراں تے فاتحہ پڑھن والا کوئی نہیں، لیکن بابا تیرے مزار دے اوپر لینا لگیاں ہوئیاں۔ اے سرکار دے غلام لبیک دیاں صداواں بلند کر رہے، پھلاں دیاں پتیاں سٹ رہے، بابا وجہ کی ہے؟ اج بھی قبر تو جواب آئے گا، مزار تو جواب آئے گا۔ وہ چلیا میں تے حیاتی دے اندر بھی سمجھاندہ رہ گیا، اج بھی ساڈا جواب ہے کہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے گئے، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے گئے، یہ جہاں چیز ہے کیا لوہ قلم تیرے گئے۔ فرمایا چلیا سرکار دی غلامی کر کے دویک، سرکار دی نوکری کر کے دویک، جس سرکار کنڈ لگ جان دین تے پھر میں نو آگے پکڑ نہیں، پھر میرے مزار دے تے آ جائیں۔ حضرات گرامی یاد رکھنا، کوئی مت سمجھے میں بولاں گا حضور دا ذکر بلند ہوئے گا، میں سوڑ لاواں گا، شامیانے لاواں گا، لیٹر لاواں گا، جھنڈے لاواں گا، سرکار دا ذکر بلند ہوئے گا۔ نا میرے عرش رب نے پاک قرآن دے اندر فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، سونے ایسی طرح ذکر کو بلند کر چھوڑیا، اور جناب جتنا ذکر رب بلند کرے اوہ ذکر کوئی کم نہیں کر سکتا، اوہ ذکر جناب والا کوئی بنیادار بلند نہیں کر سکتا۔ سرکار دی ذات بلند، سرکار دا گھرانہ بلند، سرکار دا ذکر بلند اور بلند کرن والا عرش دا خدا ہے۔ لیکن یاد رکھنا جڑا مالکاں دی عزت دا وفادار بن جاتا ہے، مالکاں دی عزت دا پہرے دار بن جاتا ہے، وہ پولیس والا ممتاز بھی ہوئے تے مالک 60 لاکھ بندے نوں دے جنازے دے اندر لے آوے، اور منڈا لوہارا دا علم دین بھی ہوئے تے پیر سید چم جاندے نے، وہ ویل چیئر دے اوتے بہن والا بابا بھی ہوئے تے 60 لاکھ بندہ مالک 2 کروڑ بندہ مالک دے جنازے دے اندر لے آندا ہے۔ اگر بابے کولوں پوچھئے بابا 2 کروڑ بندہ تیرے جنازے دے اندر آیا، وجہ کی ہے؟ اج بھی جواب آئے گا، او جناب میں تے حیات دے اندر بھی سمجھایا، اج بھی جواب جے اگر عزت چاہندے ہو تے
مکی مدینے تو ہر سال اٹھا مکی مدینے تو ہر سال اٹھا مدینے والا رنگ لاوے گا مدینے والا رنگ لاوے گا نعرہ ختم نبوت دلا نعرہ ختم نبوت دلا مدینے والا رنگ لاوے گا مدینے والا رنگ لاوے گا پھر بولو بولو تاجدار ختم نبوت او تاجدار ختم نبوت او تاجدار ختم نبوت اگر عزت چاہتے ہو تو پھر مالکاں دے نعرے نو بلند کرو مالکاں دی عزت دے وفادار بن جاؤ ہاں اج تے سرکار دا میلاد سعادت مندی اللہ پاک نے سنیاں دا عقیدہ عطا فرمایا پوری کائنات دے اندر اگر حضور دے میلاد دی برکتاں کسی نو نصیب ہوندیاں نے تو اہل سنت و جماعت ہے رب نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اسی مومنہ دے اتے احسان کیتا میں مومنہ دے اتے احسان کیتا کہ انہاں دے اندر اپنا عظیم و شان رسول بھیجیا رب نے سانو طرح طرح دیا نعمتاں عطا فرمائیاں پنجابی سمجھ جاندے ہو جناب رب نے سانو طرح طرح دیا اسا سریکی بھی بول لینے پنجابی بھی بول لینے اردو بھی بول لینے اور ٹوٹی بچی جناب کوئی انگریزی بھی بول لینے لیکن سانو پنجابی دے نال تاں پیارے کہ ساڑا بابا پنجابی سی سبحان اللہ ساڑے بابے دی زبان پنجابی سی ہاں جیڑی طرف قوم نو لے کے جاؤ گے جناب قوم اسے پاسے ٹوسی ہے میں خیبر پختونخوا دے اندر گیا او بدین بحرین اور جناب کلام اور سوات دے اندر اوتھے جناب پٹھان لوگ بابا جی دے پنجابی دے اندر تقریراں سن کے جھوم رہے دوست بھی نے ساتھی ذمہ دار میں انہوں نے پوچھا میں آ کے جناب اے تسی خود پشتو تس تک کدے پنجاب دے اندر آئے کوئی نہیں چلو جڑے پنجاب دے اندر آ کے کام کار کر دیں نا پٹھانوں ساڑی زبان کوئی جنا کچھ سمجھ جاندے ہیں لیکن اتھوں والے جناب میں کہ تو ہمیں سمجھ آ جاندی اس نے کہا اللہ کی قسم ہمیں اپنے مولویوں سے زیادہ بابا جی کی سمجھ آتی ہے اپنے مولوی نالوں زیادہ بابا جی دیا گلنا سمجھ آدیا نے اور بابا جی ایسا پڑھو تو فرمان تُسے مخلص ہو کے کام کرو صحیح جیسے زبان دے اندر کرو گے جیسے انداز دے اندر کرو گے پھر مالک تو اڑی کانڈ نہیں لگن دے گا ایس وجہ تو سانو پنجابی دے نال پیار ہے کہ ساڑھے بابے دی زبان پنجابی ہاں اور جناب میں جو عرض کر رہا پوری دنیا دے اندر اہل سنت و جماعت خوش نصیب ہے کہ میلاد النبی دیاں برکتاں جنہاں نو نصیب ہوندیاں ہاں رب نے طرح طرح دیاں نعمتاں دتیاں کسے نعمت دا رب تعالیٰ نے احسان نہیں جتایا آج تے اسی نا شکر ہو گئے نا اسی تے اپنے ارد گرد اپنے جسم دے اتے اور رب دیاں نعمتاں دے اتے غور ہی نہیں کر دے یاد رکھو اسی رب تعالیٰ دی ادنا تو ادنا نعمت دا بھی اگر شکرانہ ادا کرنا چاہیے تو نہیں کر سکتے